اللہ نے اماں دے پیٹ دے اندر دن اندھیریاں دے اندر اماں دے رحم دے اندر تیری میری تصویر بنائی ہے اپنی مرضی دے نال اللہ نے تیریاں میریاں اکھیاں بنائیاں نے اپنی مرضی دے نال اللہ تعالی نے تیری میری زبان بنائی ہے اپنی مرضی دے نال اللہ تیرے میرے لب بنائے نے اپنی مرضی دے نال الم نجعل له عینین ولسانا وشفتین وهدینا قدرت کہ میں سونا دی تقریر کھڑا ہو کے کر رہا ہوں. اللہ پاک دا حکم ہے قومو للہ قانتین, اللہ دے حکم دے سامنے کھڑے ہو جاؤ. اس طرح ہے کہ نہیں؟ اللہ اللہ یہ بھی اللہ دی رضا واسطے کھڑے ہاں. اسی کہنے ہیں فرش تے مصطفیٰ راضی ہوئے, عرش تے خدا راضی ہوئے. اچھی سبحان اللہ. میں عرض کر رہا ہوں اللہ نے سارا جہان بنایا اپنی مرضی دے نال, تے جدو باری آئی ہے تو جہان دے محبوب دی اللہ نے محبوب نو بنایا ہے محبوب دی مرضی نال. آ میں اپنے خطابت دے انداز وچ عرض کرنا چاہنا ہوں. اللہ فرماندے نے سونے ہاں آپ دا لواد مبارک کس طرح دا بناواں, مینو تینج لگدا ہے آقا علیہ السلام عرض کر دے نے اے میرے رب کریم میرا مبارک لواب اس طرح دا بنا دا, میں کوڑے خوہ وچ پاواں تو میٹھا کر دے نے. اے میرے اللہ میرا مبارک چہرہ اس طرح دا بڑھانا, میں اپنا رخ انور پھیرا تو قبلہ بدل دے. قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. اچھی ذرا اللہ فرماند نے اے میرے محبوب میں آپ دیا مبارک زلفا کس طرح دیا بڑھاوا. آقا علیہ السلام عرض کر دے نے اے میرے رب کریم میری مبارک زلفا کس طرح دیا بڑھانا, میں اپنا مبارک چہرہ اپنیا زلفا وچوں کٹا انج لگے جن کالیا بدلا جو چودویں دا چند نکل آیا ہے. چلو ایک شیر میں بھی سنا لا حصہ پا لا, انہوں جنت کا رستہ دکھا لا, دل دا بوا کھڑکا لا. سج پوچھو تے کو سبحان اللہ ہی اکھوا لا. اچھی کہو پر زلف واللیل کی ہے والضحیٰ کا چہرہ ہے, آقا سر عالم میں آقا سر عالم میں تیرا ہی سویرا ہے. پر جس جگہ وہ رہتے ہیں عاشقوں کی جلت ہے, عاشقاں لئی جنت وی مدینہ, عاشقاں لئی راحت وی مدینہ, عاشقاں لئی عزت وی مدینہ, عاشقاں لئی عظمت وی مدینہ, صداقت وی مدینہ, عدالت وی مدینہ, دیانت وی مدینہ, شرافت وی مدینہ, مردا وی مدینہ, جینا وی مدینہ. مدینہ مدینہ ہے جتھے مر جانا وی جینا ہے, مومن دا ٹھنڈا ہوندا سینا ہے جڑا مدینے تو سڑے پرلے درجے دا کمینہ. اچھی ذرا اللہ اج بھی میرے محبوب دی دعا روزے سے پہرا دے رہی ہے. اللہم
تجل قبریدہ، اللہ میری اس مبارک مزار نو میلہ گاہ نہ بنائی، اللہم لا تجل قبری مسنی یوبت، اللہ میری اس مبارک روزے نو بت خانہ پولیس والے پیرا نہیں دے رہے، وہ میرے محبوب دی دعا پیرا دے رہی ہے۔ وہ پولیس والے پھڑ کے پتا منہ کیویں کرتے ہیں، آج میں سائیکل دا ہینڈل نہیں مروڑیا جاتا، وہ کہندے زیارت روزے والے دی کرو، عبادت بیت اللہ والے دی کرو۔ فلیعبدوا رب هذا البيت، جس جگہ وہ رہتے ہیں عاشقوں کی جنت ہے، دیکھ لو مدینے میں، دیکھ لو مدینے میں رحمتوں کا ڈیرا ہے، زلف واللیل کی ہے والسحا کا چہرہ ہے، توجہ کر کس لیے لیاقت تم حشر سے ڈراتے ہو، کہہ دوں گا فرشتوں کو، کہہ دوں گا ملائکی کو، کملی والا میرا ہے۔ زلف واللیل کی ہے والضحا کا چہرہ ہے، آقا سارے عالم میں، آقا سارے عالم میں تیرا ہی سویرا ہے۔ اللہ نے اپنے پیارے محبوب نو بنایا محبوب دی مرضی نال، میرے بزرگو ذرا توجہ کرنا، میں اپنے خطابت دے انداز وچ عرض کر رہا ہاں، اے خود نہیں کہندا، اے پیارے پیغمبر دے نعت خان نے، نام حضرت حسان رضی اللہ تعالی عنہ، اللہ فرماندے نے اے میرا محبوب میں تواڈے مبارک لب کس طرح دے بناواں، آقا علیہ السلام عرض کردے نے اے میرے مولا میرے مبارک لب اس طرح دے بنانا، میرے لباں تے مسکراہٹ جاوے تو جنت دے دروازے کھول دے میں، میرے اللہ میرا مبارک پسینہ اس طرح دا بڑھانا، میری پیشانی تے پسینہ آوے پسینہ معلوم نہ ہوئے جنت دے قطرے معلوم ہو۔ اے میں آپ نہیں کہندا ہوں، سیدہ عائشہ، طیبہ عائشہ، طاہرہ عائشہ، صدیق دی بیٹی صدیقہ عائشہ، ایمان والے تیری تے میری ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میرے محبوب دی مبارک پیشانی تے پسینہ آندا ہے، مینوں پسینے دے قطرے نہیں سن لگدے، مینوں جنت دے موتی معلوم ہوندے سن۔ ساری دنیا نو پسینہ آ جائے خوشبو نہیں آندی، میرے محبوب دا پسینہ حضرت امام سلیم سلام اللہ علیہ شیشی دے اندر بند کر رہی نے، میرے محبوب بیدار ہو گئے، آقا علیہ السلام نے فرمایا اما اس پسینے نو کی کرنا ہی، عرض کر دیا نے کملی والیا مدینے والیا عورتاں امبر مشک دا فران لا کے آدیا نے، تے میں تواڈا پسینہ لا کے جانی ہاں، تے مدینے دی عورتاں مینوں پچھدیا نے نی ام سلیم دست سینا اے خوشبو کتوں خریدیا، میں کہنی آنی مدینے دی عورتوں تواڈے مشکمبر زعفران دے اندر اللہ نے او خوشبو نہیں رکھی جڑی محمد عربی دے پسینے وچ رکھی۔ دنیا دے کسے شہر وچ جتنی خوشبو نہیں ہے ہی نہیں جتنی اللہ نے مدینے وچ رکھی ہے۔ بخاری دی حدیث ہے غبار المدینہ شفاء من کل داء، اللہ نے مدینے دی مٹی وچ وی شفا رکھی ہے، ڈاکٹراں دیا گولیاں دے اندر
حکیمہ دیا کڑیاں دے اندر اللہ نے وہ شفا نہیں رکھی جیڑی محمد عربی دے مبارک مدینے دی مٹی وچ شفا رکھی ہے. اچھی سبحان اللہ. مولانا ساڈے بڑے مبارک نے مجاہد نے ماشاءاللہ مینوں ٹائم زیادہ دیندے نے. اللہ پاک انہاں تے راضی ہوئے, اللہ سارے تے راضی ہوئے. اچھی تو وہ آمین. اللہ اکبر کبیرہ. میں اپنی بات مختصر کرنا, توجہ کر میرے امیرہ. اللہ فرماندے نے میرے محبوب آپ دے مبارک ہاتھ کس طرح دے بڑا. آقا